اس دے واسطے دعائے مغفرت کریں دی راسی اس امت کو اللہ رب العزت نے اتنی بڑی آسانی عطا فرما چھوڑی بات اسا دیکھو ایڈا اسا ایسال ثواب دی خاطر جمع ہو کے دعائیں منگنے اج کہندے ذہن چ سوال آ سکدے کہ کوئی کتھاؤں چل کے آندے کوئی کتھاؤں چل کے آندے تے آ کے دعائیں منگدے آخر دعائیں منگن دا فائدہ کیڑا ملدے عزیز مکرم یاد رکھو اے منگیوں یا دعائیں مسلمان قبر والے تک پہنچ دی ہوئی ہیں اور انہاں نوں فائدہ بھی پہنچے دی اور میں تے اپنے آقا دا فرمان دی شان عرض کراں میرے آقا نے فرمایا میری امت مرحومہ ہے مرحومہ کینوں آدے مرحومہ اس نوں آدے جے تے بے پایا بہت زیادہ رحم کی تک یہ ہوئی صحابہ نے عرض کی دی یا رسول اللہ اس امت سے رحم کیڑی صورت وچ کی تک یہ میرے آقا نے فرمایا کہ رحم اس صورت وچ کی تک یہ کہ میری امت دے بہت سارے لوگ ایسے ہوسن کہ جس وقت اپنی قبراں دے وچ بیسن تے انہاں دے نام اعمال گناہاں نال بھرے ہوئے ہوسن لیکن بروز قیامت حساب والے دہاڑے اس وقت اللہ رب العزت دی بارگاہ وچ پیش ہوسن تے انہاں دے نام اعمال وچ گناہ نظر نہ آسی او عرض کرسن مولا سارا نام اعمال تے گناہاں نال بھرا ہویا آئی بس سارے گناہاں نوں مٹا کی میں دتا گئے سارے گناہاں نوں ختم کی میں کر دتا گئے اللہ رب العزت فرمائے اے میرے بندہ تو جس وقت فوت ہو چکا ہے قبر چا گیا ہے پیچھے جیڑی زندہ اولاد چھوڑا ہے او اولاد جس وقت تیرے واسطے دعائے مغفرت کریں دی آئی اس دعائے مغفرت دے وسیلے نال میں تیرے گناہاں نوں معاف فرما چھوڑا تو اس واسطے ایصال ثواب دا اہتمام کرنا یہ شریعت محمدی دا ایک اہم ترین حصہ ہے اور علماء فرمائے ہیں ایصال ثواب دا اہتمام کرنا یہ بنجن والے مسلمانوں دا زندہ مسلمانوں دے حق ہوندے کہ انہاں دے واسطے ایصال ثواب دا اہتمام کیتا ونے سارا فقہ حنفی دے بہت بڑے امام گزرے جنہاں دا نام ہے علامہ طحطاوی علیہ رحمہ وہ فرمائے ہیں اس گل دے وچ اختلاف موجود ہے کہ ایصال ثواب چاہے وہ صدقہ و خیرات دی صورت وچ ہوے چاہے وہ تلاوت قرآن دی صورت وچ ہوے یا کہیں نیک عمل دی صورت وچ ہوے وہ مسلمان قبر والے تک پہنچدا یا نہیں پہنچدا ابو علامہ طحطاوی علیہ رحمہ خود لکھ دین کہ صحیح قول ہے صحیح نظریہ اور صحیح عقیدہ ہے کہ ایصال ثواب چاہے جس بھی نیک عمل دی صورت وچ ہوے وہ مسلمان قبر والے تک پہنچدا بھی ہے اور اس کو فائدہ بھی پہنچدا ہے تو اس واسطے ایصال ثواب دا اہتمام کرنا شریعت محمدی دا بھی اہم ترین حصہ ہے اور بنجن والے مسلمانوں دا زندہ مسلمانوں تے یہ حق ہوندے کہ انہاں دے واسطے ایصال ثواب دا اہتمام کیتا بنے ہن عزیز مکرم ذرا غور فرماؤ یہ ایصال ثواب دا مرحلہ یہ یقیناً موت تو بعد شروع ہوندے اور موت ایک ایسی چیز ہے جڑی اٹل حقیقت ہے کائنات دا کوئی بندہ اس کا انکار نہیں کر سکتا دیکھو کائنات دے وچ انساناں دے درمیان بہت قسم دے اختلافات پے ویندے ایسی گلاں تے بھی اختلاف پے ویندے میں عرض کراں کہ تواری نے سمجھو سارے مجمع دے طرفوں میری حوصلہ افزائی ہو گئی تساں بالکل آرام نال بیٹھ کے سنو چکے پچھوں اگا گزر کے آندے ہو کہ بیٹھے ہو بندیاں تکلیف ہوندی اس وجہ سے تساں بالکل آرام نال بیٹھ کے سننے میں عرض کر رہا ہوں کہ بہت ساری اچھی گلاں دے وچ اختلاف پے ویندے انساناں دے درمیان اج انساناں دے درمیان اس گل دے اوتے اختلاف ہے کہ کئی لوگ قیامت تے ایمان نہیں رکھدے کئی فرشتیاں دے اوتے ایمان نہیں رکھدے کئی اللہ دے نبیوں اور رسولاں دے انکاری کئی خالق کائنات دے ذات بھی انکاری اس دنیا دے وچ لوگ لیکن ایسا کوئی بندہ نہیں جڑا موت دا انکاری ہوے موت ایک اٹل حقیقت ہے خالق کائنات نے بھی اپنے پاک کلام قرآن مجید دے اتھینٹک ٹیکسٹ فرمایا کل نفس ذائقۃ الموت کہ ہر نفس نے موت دا ذائقہ چکھڑے موت ایک اٹل حقیقت ہے بس سارے وچ سیاںا تے سمجھدار بندہ او ہوئے جڑا دنیا دی زندگی زندہ رہ کے اپنی موت دی تیاری مکمل کر گندا اپنی موت دی تیاری مکمل کر گندے کیونکہ یاد رکھو موت تو بعد دے مراحل انسان دے واسطے بڑے مشکل مراحل ہیں موت تو بعد دے جڑے مراحل ہیں وہ سارے واسطے انہاں دے وچ بڑی مشکل ہے لیکن اللہ رب العزت نے سارے اوتے خاص کرم فرمائے کہ سانو اس کریم نبی دا غلام اور امتی بنا کے دنیا وچ بھیجے کہ جنہاں نے موت تو بعد بھی اپنی امت نو بھلایا نہیں جنہاں نے موت تو بعد دے مراحل دے وچ بھی اپنی امت نو بھلایا نہیں کس طرح دیکھو انسان دے واسطے سب تو مشکل مرحلہ بروز محشر حشر دا دن اتنا مشکل مرحلہ ہے کہ انسان دے اپنے جسم دے اعضاء اپنے خلاف گواہی دے سن یہ ہاتھ سارے خلاف گواہی دے سن یہ اکھیاں سارے خلاف گواہی دے سن یہ پیر سارے خلاف گواہی دے سن اتنا مشکل ترین دن نے لیکن یاد رکھو اس مشکل ترین دن دے وچ بھی اگر اسانو نہیں بھلایا تو اپنے کریم نبی نے نہیں بھلایا دیکھو اتنا مشکل دن ہے کہ جڑے اللہ دے نبی ہیں جڑے معصوم ہستیاں ہیں اللہ دے نبی جڑیاں بخشیاں ہوئی ہستیاں ہیں اللہ دے نبی اس دن اللہ رب العزت کی بارگاہ
اللہ رب العزت جلال اس قدر ہو سی کہ وہ بھی سانو کس حالت نظر آسن کہ حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نبی ہیں معصوم ہستین بخشی ہوئی ہستین لیکن اس دن اللہ رب العزت جلال دے سامنے حضرت موسیٰ علیہ السلام جیسی ہستی بھی عرض کر رہے حسین مولا اج نہ اپنی امت دے بارے کوئی سوال ہے نہ اپنے قوم قبیلے خاندان دے بارے کوئی سوال ہے مولا مہربانی فرما صرف میری بخشش فرما رہے حالانکہ ایسا مسلمان ہے مسلمان عمر دے ناتے عقیدے دا نقطہ ذہن وچ رکھنا ہے کہ تے نبی ہیں بخشی ہوئی ہستی ہیں لیکن رب دا جلال اس قدر ہو سی کہ انبیاء بھی یہ کچھ عرض کر رہے حسین اتنی دیر جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام وہ اللہ رب العزت دی بارگاہ حاضر ہو ویسن وہ بھی حاضر ہو کیسے طرح سے مولا اج نہ اپنی امت دے بارے کوئی سوال ہے نہ اپنے قوم قبیلے خاندان دے بارے کوئی سوال ہے مولا مہربانی فرما صرف میری بخشش فرما دے بات روایات جاننے اتنی دیر حضرت عیسیٰ علیہ السلام وہ اللہ رب العزت دی بارگاہ حاضر ہو ویسن اور وہ اس تو بھی کل ود کی عرض کر چھوڑے سن کی عرض کرے سن حضرت عیسیٰ علیہ السلام آ کے عرض کرے سن مولا اج نہ اپنی امت دے بارے کوئی سوال ہے نہ اپنے قوم قبیلے خاندان دے بارے کوئی سوال ہے حتیٰ کہ حضرت عیسیٰ علیہ السلام عرض کرے سن مولا آج اگر میری ماں مریم آوائیں تو انہوں نے سفارشی کوئی نہ کرے سا مہربانی فرما صرف میری بخشش فرما دے بات روایات جانے اتنی دیر سارے آقا اللہ رب العزت دی بارگاہ حاضر ہو سن اور اسے مقام دے کہیں شاعر نے لکھا کہ اوڑ کر وہ کالا کمل آ جائیں گے میدان معاشر کا نقشہ بدل جائے گا سارے آقا دی چشمان مبارک چوں آنسو تارو سن انہاں آنسوہ دے نکلن دے نال رب دا جلال ٹھنڈو بیسی سارے آقا کے کی عرض کرے سن سارے آقا اللہ رب العزت دی بارگاہ جا کے یہ کچھ عرض کرے سن مولا اپنے واسطے کچھ سے نہ بننا مہربانی فرما میری گناہگار امت دی بخشش فرما میری گناہگار امت دی بخشش فرما میری گناہگار امت دی بخشش فرما بات میرا رب میرے آقا نو شفاعت حق عطا فرمیسی بات میرے آقا شفاعت کرنی شروع کرے سن اور کس وقت تک شفاعت کرے سن میرے آقا نے فرمایا کہ جس وقت تک میرا آخری امتی بھی جنت نہ لگا ویسی میں شفاعت کریدہ راسا میرا رب میری امت نو جنت داخل فرمیدہ راسی اسے مقام کے آکے شاہ نصیر نے قلم چایا کمال کر چھوڑا فرمایا نصیر ان کے سوا کون ہے رسول ایسا نصیر ان کے سوا کون ہے رسول ایسا جو بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے